اور فیصلہ باتیاں اج کسے باپ نو اپنی اولاد دا جنازہ چکنا پہ جائے، رب جان دے یا وہ باپ جان دے او دے سینے تے کی گزر رہی ہے۔ ادھر میرا حسین علی اصغر نو اٹھایا ہویا ہے تے انج کر کے اپنے ہاتھ نال تیر کڈیا تے خون دی مٹھ پار کے تے آسمان وال میرے حسین نے ویکھیا تے آندے نے انا للہ و انا الیہ راجعون۔ انا للہ پڑھیا ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے۔ میرے محترم پیارے بھائیوں تے میرے عزیز دوستو، گل میں کرنی چاہنا حضرت امام حسین میدان اندر آئے۔ میں پڑھیا تاریخ دیاں کتاب اندر 33 زخم میرے حسین نو نیزیاں دے لگے، 34 زخم میرے حسین نو تلواراں دے لگے۔ ایڈا بہادر میرا حسین۔ ایک کوفی اگے بدیا اس شمر لائن نے حضرت امام حسین دی گردن تے وار کیتا ہے تے سار تن تو جدا ہو گیا ہے۔ میرے نبی دا پیارا، میرے نبی دا لاڈلا، میرے نبی دا حسین، میرے نبی دا پیارا تے میرے نبی جنوں چمیا کر دے سن، آج او شخصیت بھی دنیا تو چلی گئی ہے۔ حضرت امام حسین دا سر اس شمر بیمان لائن نے انج کر کے پکڑے ہے تے عبید اللہ بن زیاد دے دربار دے اندر پیش کر دیتا ہے تے عبید اللہ بن زیاد نے جدوں ویکھیا حضرت حسین دے سر نو، اس ظالم بدبخت بیمان نے حضرت امام حسین دے ہوٹاں تے چھڑیاں مارنیاں شروع کر دیتیاں نے۔ نبی دا صحابی زید بن ارقم کھڑائے تے زید بن ارقم آندے نے، اوے ابن زیاد ایک ہی تو ظلم پیا کرنا ہے، اللہ دی قسم ہے تو جنہ لباں تے چھڑیاں پیا مارنا ہے، میں انہاں لباں نو نبی پاک نو چوم دیاں ویکھیا اے۔ وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رب زدنی علما رب زدنی علما اللہم رب زدنی علما اللہم نفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول، اے ذکر بڑا انمول بندیا، اللہ ہی اللہ بول، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ بڑے بڑے تھے پھیرا پا گئے، وچ قبراں دے ڈیرا لا گئے، بڑے بڑے تھے پھیرا پا گئے، وچ قبراں دے ڈیرا لا گئے، کر گینی بستر گول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ ہر قسم دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑھائی یکتائی،
وحدانیت، الوہیت، ربوبیت، اللہ الہ العالمین علی کل شیء قدیر، فعال لما یرید، کل کائنات دا خالق، مالک، رازق، کلہ ہی اس کائنات نو پیدا کرن والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلان والا اللہ جل شانہ دی ذات اقدس ہو، اعلیٰ و بالا واسطے ہے، اور ان کی انطلاع تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، امام القبلتین، شفیع المذنبین، شافی محشر، ساقی کوثر، بدر الدجا، شمس الضحیٰ، شیما دے ویر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو، اللہ و بالا واسطے ہے، اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء دین، علماء کرام دی ذات واسطے ہیں۔ حضرات گرامی قدر، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو سارے انو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے دنیا دی بھیڑ چوں نکال کے تے اپنے گھر مسجد اندر جمع فرمایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مال کے کائنات نے سانو سارے انو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا، اور سب تو بڑی خوش قسمتی اور سعادت مندی دی بات یہ وے کہ مال کے کائنات نے ساڑی سارے دی رہنمائی واسطے قرآن جیسی عظیم کتاب نو نازل فرمایا۔ محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، محرم الحرام دا مہینہ اپنے اختتام دی طرف رواں دوائیں، اور محرم اسلامی سال دا پہلا مہینہ اور اونا مہینیاں اندروں پہلا مہینہ جنہ مہینیاں نو اللہ نے حرمت والا اور عزت والا بنایا، جس طرح کہ فرمایا ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها 4 حرم ذالک الدین القیم۔ فرمایا کہ اللہ نے جدوں دا آسمان و زمین نو تخلیق کیتا ہے، اللہ پاک نے مہینیاں دی تعداد نو 12 رکھیا، 12، اور فرمایا کہ انہاں وچوں 4 مہینے حرمت والے نے، اور انہاں حرمت اور عزت والے مہینے او مہینے جنہ مہینیاں دا حیا کفار مکہ بھی کیتا کردے سن کہ اے عزت والے مہینے نے، حرمت والے مہینے نے، انہاں مہینیاں دے اندر لڑائی نہیں کرنی، جھگڑا نہیں کرنا، ایک دوسرے نہ لڑنا نہیں، قتل و غارت نو بند کر دینا۔ تو یہ محرم حرمت والے مہینیاں دے اندر شامل ہے، اور اس مہینے دی عظمت اور فضیلت اللہ پاک نے فرمایا، نبی پاک نے فرمایا شہر اللہ المحرم، اے محرم اللہ دا مہینہ ہے، مہینے سارے ہی اللہ دینے، دن سارے ہی اللہ دینے، لیکن کسے دی فضیلت نو اہمیت نو اجاگر کرن واسطے کہہ دینا جویں آسمان تو کتاباں اور بھی بڑیاں بڑیاں اللہ نے نازل کیتیاں نے، تورات، انجیل، زبور، بڑیاں بڑیاں کتاباں آئیاں، لیکن قرآن نو کتاب اللہ آکھیا جاندا ہے، حالانکہ تورات بھی تے اللہ دی کتاب ہی سی، انجیل بھی اللہ دی کتاب ہی سی، لیکن کسے دی بات نو اہمیت نو اجاگر کرن واسطے اللہ وال نسبت کر دیتی جاندی ہے۔ اسی طرح محرم الحرام او مہینہ جس مہینے نو حرمت والا اور شہر اللہ المحرم کہ محرم اللہ دا مہینہ ہے، تو اس مہینے دے اندر جس طرح اس مہینے دی فضیلت بڑی ہے، عزت بڑی ہے، عظمت بڑی ہے، اسی طرح اس مہینے دے اندر بڑے بڑے واقعات بھی پیش آئے نے، جس طرح یکم محرم نو حضرت سیدنا امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا سانحہ اور واقعہ پیش آیا، اور اسی طرح
10 محرم الحرام حضرت جناب سیدنا حسین بن علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہم اجمعین انہاں دی شہادت دا عظیم سانحہ اور عظیم واقعہ پیش آیا۔ محترم پیارے بھائیو، حضرت حسین دا نام حسین ہے، اور میں پچھلے جمعے دسیا کہ یہ نام نبی پاک علیہ السلام نے رکھے۔ آپ دا نام حسین ہے، آپ دی کنیت ابو عبداللہ، اور آپ دا لقب سیدہ شباب اہل الجنہ۔ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے والد محترم دا نام حضرت جناب سیدنا علی بن ابی طالب ہے، اور آپ دی والدہ محترمہ دا نام سیدہ فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم۔ تو انہاں دی شان اور انہاں دا مقام اور انہاں دی عظمت اور حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے حوالے نال چند باتاں آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب دے گوش گزار کرنیاں نے۔ دعا فرماؤ اللہ کریم سن سنا کے تے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، حضرت حسین نو اللہ نے بڑے بڑے اعزازات نال نوازیا، بڑے بڑے تمغیاں نال نوازیا، جتھے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی اے فضیلت اور اے شان ہے کہ حسین میرے نبی دا بیٹا ہے، میرے نبی دا نواس ہے، جتھے اے فضیلت اپنی جگہ تے مسلم ہے کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضرت جناب سیدنا حسین حضرت علی دے صاحبزادے نے، نبی پاک دی بیٹی دے جگر گوشہ نے، اور جتھے حضرت حسین جنتی نوجوانہ دے سردار نے، اوتے حضرت حسین نو اے بھی اللہ نے اعزاز دیتا ہے کہ حضرت حسین شہید نے، اور شہید واسطے اے عظیم درجہ ہے کہ بندہ شہید ہوندہ ہے، شہادت انہوں پیش ہوندی ہے، او دے خون دا قطرہ زمین تے بعد چڑھے گا ہے، اللہ او دے واسطے جنت دے سارے بوئی کھول چھڑ دے۔ اے فضیلت، اے شان، اے مقام شہیداں دا لو اے کوئی چند باتاں اللہ پاک دے قرآن نے سمجھا دیتیاں نے۔ آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو، اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونےو اپنی زبان نبوت چوں اعلان کر دیو، جی جی رب جلیل کی اعلان آوازم دیے فرمایا، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اللہ پاک دا قرآن آ گیا ہے۔ اللہ فرماندے نے، ترجمہ سنو سورۃ البقرہ، اللہ فرماندے نے فرمایا جڑے اللہ دی راہ شہید کر دیتے جاندے نے انہاں نو تسی مردے نہ سمجھیا کرو، عرشاں والیاں ربا انہاں نو پھر کی سمجھنا ہے؟ فرمایا بل احیاء، او زندہ نے ولیکن لا تشعرون، لیکن تانو شعور نہیں ہونا دی زندگی دے بارے، تانو علم نہیں ہونا دی زندگی دے بارے۔ او اللہ دے ہاں زندہ نے، کیویں زندہ نے؟ اس بات دا شعور اللہ نے دنیا تے کسے انسان نو نہیں دیتا۔ تے قرآن دا ایک اور مقام پڑھنا چاہنا، آوازم دیے فرمایا، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔
فرمایا ترجمہ سنیا جے ترجمہ فرمایا تسی انہاں لوکاں نو ہرگز مردے نہ سمجھیا کرو ہرگز مردے گمان نہ کرو کیڑے لوگ جڑے اللہ دیاں راہاں تے شہید ہو جاندے نے بلکہ او زندہ نے اور انہاں نو اپنے رب دے ہاں رزق بھی دتا جاندا ہے او زندہ نے کتے مالک دا قرآن آندا سورۃ توبہ آواز آندی ہے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم۔ فرمایا او لوگ جڑے اللہ پاک دیاں راہاں تے جہاد کردے نے اللہ دیاں راہاں تے شہید ہو جاندے نے فرمایا اللہ نے انہاں لوکاں دے نال سودا کر لیا ہے اللہ کس بات دا سودا کیتا ہے فرمایا انہاں دیاں میں جاناں لے کے انہاں دا مال لے کے بدلے اندر انہاں نو جنت عطا کر دیاں گا اور اللہ دا وعدہ سچ ہے اللہ اپنے وعدیاں دیاں خلاف ورزیاں نہیں کردا۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو بات میں کرنی چاہ رہے ہیں حضرت جناب سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی آؤ ذرا محبت نال گلاں سنیا جے میرے حسین بھی شہید نے اللہ دے دین دی رات انہاں دی شہادت ہوئی ہے ادھر ویکھیا جے ذرا درود پڑھنا جے بیدار ہو کے بیٹھنا جے جاگ کے بیٹھنا جے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو آج میں اس شخصیت دی گل کرنی چاہنا وا جس شخصیت دا زمین تے ڈگنا وی کائنات دے نبی نو وارا نہیں کھاندا اس میں شخصیت دی گل کرنی چاہنا وا تسی آکھو گے کتھے لکھے ہے میں آکھاں گا حدیث دے ذخیرے اندر لکھے ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام منبر تے چڑھ کے میرے نبی خطبہ ارشاد فرما رہے نے میرے آقا خطبہ دے رہے نے تے اسے دوران میرے نبی دا حسن آ جاندہ ہے اس خطبے دے دوران میرے نبی دا حسین آ جاندہ ہے تے ماں جی سیدہ فاطمہ نے نواز دوا کے سونے ہرے رنگ دے لال رنگ دے جبے پہنا کے تے انہاں جنتی شہزادیاں نو بھیج دیتا ہے جا کے تے اپنے نانے دے مگر جمعہ پڑھ کے آؤ اے جنتی شہزادے میرے نبی دے نواسے چل دے مسجد نبوی دے اندر داخل ہو گئے میرے نبی دیاں نظراں پئیاں انہاں جنتی شہزادیاں دے اتے جدوں میرے پاک پیغمبر نے سلام نے ویکھیا کہ اے چھوٹی جی عمر دے ننے ننے بچے کوئی ادھر ڈگ دا ہے کوئی ادھر ڈگ دا ہے زمین دے نال ڈگ دے پے نے زمین دے نال تے پاؤں لڑکھڑا رہے نے تے زمین دے اتے ڈگ پے میرے نبی نے منبر تو تھلے تشریف لے کے آمدی میرے آقا علیہ السلام نے خطبہ روک دیتا میرے نبی نے خطبہ موقوف کر دیتا میرے آقا علیہ السلام نے اپنے نہ جنتی شہزادیاں نو سینے نہ لایا میرے نبی نے لے آ کے تے منبر تے بٹھا لیا تے میرے آقا علیہ السلام فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ میرے آقا علیہ السلام اور فیصلہ بابدیا میں جیڑی گل تیرے نال کرنی چاہنا وا میرے پیاریو میرے نبی نو تے انہاں دا ڈگنا وی وارا نہیں کھاندا تے حسین کربو بلا دے میدان دے اندر کٹ گیا میرے نبی نو کیویں وارا کھادا ہوئے گا یہ تے عظیم لوگ نے میرے آقا علیہ السلام انہاں نو سینے لایا کر دے تے میرے آقا انہاں نو چومیا کر دے میرے نبی حسین نو سنگیا کر دے
میں تے حدیث دیاں کتاباں اندر پڑھیا ہے میرے آقا فرمایا کر دے ہما ریحانتا یا من الدنیا اوے دنیا دیو لوگو منو حسن و حسین وچوں خوشبو آمدی ہے حسن و حسین دنیا تے میرے دو پھول نے اوے میں کہاں گا کسے نو خوشبو گلاب وچوں آمدی ہے کسے نو خوشبو چمبیلی وچوں آمدی ہے کسے نو خوشبو کسے گلاب تے جناب کسے کستوری وچوں آمدی ہے کسے نو خوشبو کسے پرفیوم اندروں آمدی ہے کسے نو خوشبو کسے عطر اندروں آمدی ہے پر میرے نبی نو خوشبو آمدی ہے تے حسن و حسین وچوں خوشبو آمدی ہے اے میرے نبی دی خوشبو وے حسین حسین میرے نبی دا پھولے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو تائیں تے پھر میں اپنی محبت دا اظہار شروع اندر ہی کر دینا چاہنا میں آکھنا چاہنا او میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کراں میں ساری عمرانو کری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ خر مسلمان دا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو حضرت حسین دی شہادت دیاں خبراں میرے نبی نے تے پہلوں ہی دے چھڑیاں سن واقعہ کربو بلا 61 ہجری دے اندر پیش آیا میرے نبی نے تے بچپن اندر ہی حسین دی شہادت دیاں خبراں دے چھڑیاں سن آؤ ذرا میں حدیثاں دو تین مسند احمد سلسلہ احادیث صحیحہ جامع ترمذی دیاں حدیثاں میں تساں احباب دے سامنے پڑھنا چاہنا وا میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو محبت نال اج دا خطبہ دل دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے حضرت جناب سیدنا امام حسین دی شہادت دے چند واقعات میں تواڈے گوش گزار کرنے چاہنا نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو فرماندے نے حضرت انس آندے نے آسمان تو بارشاں والا فرشتہ آیا ہے تے میرے نبی علیہ السلام نو ملن واسطے آیا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام گھر دے اندر ماں جی سیدہ ام سلمہ موجود نے میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے ام سلمہ تو دروازے دے اوتے پیرا دویں میرے کول ایک ایسا فرشتہ آ رہا ہے جڑا اج تو پہلوں کدے زمین تے نہیں آیا میں او دے نال چند گلاں کرنیاں چاہنا وا ماں جی ام سلمہ دروازے دے اوتے کھڑے ہو کے تے پیرا دے رہیاں نے ایسے کشمکش دے اندر میرے نبی دا حسین آ گیا ہے حضرت حسین چھوٹا جہا بچپن ہے میرا معصوم حسین انج کر کے دروازہ کھولیا تے حضرت حسین میرے نبی پاک علیہ السلام دے کول چلے گئے ماں جی سیدہ ام سلمہ نے پکڑنا چاہیا کہ اللہ دے نبی نے فرمایا سی کوئی ساڑھے کول نہ آئے لیکن جدوں حسین آیا میرے نبی نے ماں جی ام سلمہ نو روک دیتا حسین آ کے تے میرے نبی دے کندیاں تے چڑھ گیا تے میرے نبی نال کھیلن لگ پیا اور جدوں بارشاں والا فرشتہ اے مندر ویکھدا ہے تے اے مندر ویکھ کے آندا ہے اللہ دے نبی جی تانوں اس پتر اپنے نال پیارے اس نواسے نال تسی محبت کر دے ہو
میرے آقا علیہ السلام نے فرمایا ہاں مینوں اے دے نال بڑی محبت اے دے نال بڑا پیار ہے تے او بارشاں والا فرشتہ آندا ہے میں ویکھ رہا واں جدوں کچھ لوگ اینوں دی دریائے فرات دے کنارے تے بڑی بے دردی نال شہید کر دین گے میرے آقا علیہ السلام دیاں اکھاں چھم چھم برس لگ پیاں اے فرشتہ آندا میں تانوں اس کرب و بلا دی مٹی بھی لے آ کے وکھا سکنا وا انہیں فرشتے نے اپنا ہاتھ بڑھایا تے انہیں مٹی پکڑ کے تے میرے نبی نو پکڑا دیتی ہے میرے نبی دیاں اکھاں چھم چھم برس رہیاں نے ماں جی ام سلمہ آئیاں میرے آقا علیہ السلام میرے آقا نو روندیاں ویکھیا تے اماں سلمہ فرماندیاں نے اے محبوب سونےو تسی کیوں روندے پئے ہو فرمایا ام سلمہ میرے کولو فرشتہ جڑا آیا سی او آندا ہے تواڈے نواسے حسین نو فرات دے کنارے تے شہید کر دتا جائے گا تے اے مٹی اونے لیا کے تے مینوں وکھا دتی ہے ماں جی ام سلمہ نے او مٹی نو کپڑے اندر ڈالے ہے تے کپڑا بند کر کے تے سنبھال لیا ہے میرے پیاریو میں جڑی گل کرنی چاہ رہا حضرت حسین دی شہادت دیاں خبراں میرے نبی نے تے پہلوں ہی دے چھڑیاں سن آؤ میں ایک اور حدیث پڑھ دیاں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ام فضل میرے نبی دی چچی ام فضل فرماندیاں نے آندیاں مینوں نا ایک خواب آیا تے میں خواب کی ویکھیا ہے کہ نبی پاک علیہ السلام دے جسم نالوں ایک ٹکڑا الگ ہویا ہے تے میری جھولی چ آ کے ڈگ پیا آندیاں میں بڑی حیران میں بڑی پریشان ایک ہی بن گیا اے صحیح حدیث میں پڑھ رہے ہیں میں بڑی حیران میں دن چڑھیا میں نبی پاک علیہ السلام نو اپنا خواب دسیا میں آکھیا محبوب سونےو گل لے وے کہ میں خواب اندر ویکھیا ہے تواڈے جسم تو ایک ٹکڑا الگ ہویا ہے تے میری چولی اندر آ کے ڈگ پیا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے ام فضل اے دے اندر پریشان ہون دی کیڑی بات ہے تو پریشان نہ ہو اے دی تعبیر میں کائنات دا نبی کر دینا وا اللہ میری بیٹی فاطمہ نو پتر عطا کرے گا تے تو او دی پرورش کرے گی او دی پرورش کرے گی حضرت ماں جی ام فضل رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اے کوئی ہویا حضرت فاطمہ نو اللہ نے بیٹا حسین دیتا تے میں حسین دی پرورش کیتا کر دی سا ایک دن میں حسین نو لے کے نبی پاک علیہ السلام دی خدمت پا کے حاضر ہوئی تے نبی پاک علیہ السلام دی میں گود وچ حسین نو بٹھا دیتا تے میرے آقا دیاں اکھاں چھم چھم برس رہیاں نے ام فضل فرماندیاں نے محبوب سونےو تسی رو کیوں رہے ہو آپ فرماندے نے ام فضل جبریل آیا سی تے آندا سی تواڈے اس بیٹے نو فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا تے میرے کولو برداشت نہیں ہویا کہ اس میری معصوم کلی نو شہید کر دیتا جائے گا تے میری اکھاں ڈلن لگ پیاں ایک میں تیسری حدیث پڑھ کے تے اگے گل چلانی چاہنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو فرماندے نے عبداللہ بن عباس آندے نے میں ستا سا میں خواب اندر ویکھیا نبی پاک علیہ السلام آئے نے میرے آقا دے بال بکھرے ہوئے نے میرے نبی دے کپڑیاں تے مٹی پئی ہوئی ہے تے میرے نبی نے ایک بوتل پکڑی ہے اس بوتل دے اندر خون ہے آندے نے میں آکھیا محبوب سونےو اے خون کیدا ہے اے خون کیدا ہے تے تسی کتھوں آئے ہو میرے آقا علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے میں کرب و بلا دے میدان وچوں آیا خواب اندر گلاں ہو رہیاں نے محبوب سونےا اس شیشی اندر کیے میرے آقا علیہ السلام نے فرمایا دم الحسین و اصحابہ دم الحسین و اصحابہ فرمایا اس شیشی اندر حسین تے حسین دے آل اولاد دا خونے اللہ دے پاک نبی نے تے پہلو ہی پشین گویاں کر دیتیاں سن حضرت جناب امام حسین دی شہادت دیاں آؤ میں ہن گل لگے چلانی چاہنا میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو امام کائنات جناب محمد او پتہ چل گیا ایک بات تھا کہ حسین دی شہادت برحق کے سچے کیونکہ حضرت حسین دی شہادت دیاں خبراں کنے دیتیاں نے
نبی پاک علیہ السلام نے خبراں دتیاں نے ادھر ویکھیا جے میرے ول ویکھیا جے تے میرے نبی دی زبان غلط ہو سکدی غلط نہیں ہو سکتی میرے نبی دی زبان سارا جہان غلط ہو سکتا ہے پر میرے نبی دی زبان غلط نہیں ہو سکتی پھر کہنا پوے گا اور جی دے لباں تے رب بول دائے اور جی دے لباں تے رب بول دائے سونا ہیرے موتی رول دائے اور جیدہ بولنا رب دا قرآن آیا کائنات دا آلہ امام آیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھر ہون میرے وال ویکھیا جے میں گل لگے چلاواں میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو اللہ جاندا ہے وقت ایڈی چھیتی گزر جاندا ہے جدا پتہ بھی نہیں لگدا ہن میں جلدی چند باتاں تواڈے نال کرنیاں چاہنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے حوالے نال میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو حضرت امیر معاویہ دنیا تو ٹر گئے تے انہاں دی جگہ تے یزید اونا دا بیٹا حکمران بنیا تے جدوں یزید حکمران بنیا تے اس یزید نے آکھیا تمام علاقے دے وچ جا کے اپنے گورنر نوں نے خط دکھیا کہ تمام علاقے والیاں دے جڑے بڑے لوگ نے انہاں دے کولوں میری بیعت لئی جائے کہ اج تو بعد میں حکمران ہاں اس یزید نے آکھیا تے حضرت حسین تے مروان مدینے دا گورنر ہے تے اس مروان نے حضرت حسین نو بلایا دیگر صحابہ نو بلا کے آندا ہے یزید حکمران بن گیا ہے تے یزید آندا ہے میری بیعت کر لو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آل اہل بیت دا فرزند چشم و چراغ کہ میں یزید دیات تے بیعت کر سکدا سی آندے نے میں سوچ کے دساں گا ہجے میں اس ذہن اندر نہیں میں کوئی یزید دی بیعت نہیں کرنا چاہندا حضرت امام حسین نے جناب راتوں رات کوچ کی تھی تے مکے اندر تشریف لے کے آگئے تے امام حسین ادھر جناب 8 ذی الحج ہے لوگ مکے اندر جوک در جوک حج واسطے عمرے واسطے تشریف لے کے آ رہے نے حضرت امام حسین بھی اتھے موجود رہے تے کوفیاں دے خط آنے شروع ہو گئے کوفیاں دے خط آنے شروع ہو گئے ایک خط نہیں 2 خط نہیں 10 خط نہیں 1000 خط نہیں 18,000 خط اہل تشیع دیاں کتاباں اندر لکھے ہے 18,000 خط حضرت امام حسین نو پیش کیتا گیا ہے آندے نے جی تسی ساڈے کول کوفے اندر آ جاؤ یزید اچھا انسان نہیں اسی تواڈے نال محبت کرنے ہاں اسی تواڈے نال پیار کرنے ہاں تے اسی تانوں اپنا خلیفہ بنانا چاہنے ہاں تے جڑا کوفے وچ آوندا ہے او وی حضرت حسین نو پیغام دیندا ہے جڑا آوندا ہے او وی پیغام دیندا ہے جڑا نہیں آ رہا وہ اپنے نام دا خط لکھ کے تے حضرت امام حسین وال بھیج دیندا ہے اے خطاں دیاں بوریاں پر گئیاں اننے خط آئے تے میرے حسین نے ارادہ فرما لیا ہن میں مکہ چھوڑ دیاں گا تے ہن میں جناب کوفے اندر چلا جاواں گا ارادہ بن گیا ہے تے اے صحابہ میرے نبی دے آندے نے عبداللہ ابن عباس عبداللہ بن زبیر عبداللہ ابن عمر آندے نے تسی کوفے اندر نہ جاؤ کیونکہ کوفی لا یوفی کوفی وفادار نہیں ہو سکدے انہاں تواڈے باپ علی نال وفا نہیں کیتی تواڈے بھائی حسن نال وفا نہیں کیتی تے تواڈے نال کتھوں وفاواں کر لین گے حضرت عبداللہ بن عباس آندے نے اگر مینوں پتہ ہووے کہ میں تواڈی سواری اگے لیٹ جاواں گا تے تسی کوفے نہیں جاؤ گے تے میں لیٹن واسطے تیار ہاں میں روندیا جان واسطے
واسطے تیار ہاں۔ حضرت حسین آندے نے آ ویکھو نا میرے نبی دے غلاموں کتنے خط آئے نے، او حسین نو بلانا چاہ رہے نے، تو حسین نو دعوت دے رہے نے، تے دعوت قبول کرنی چاہی دیئے نا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو تے ادھر کی ہویا ہے، آنا صحابہ نے مشورہ دیتا ہے کہ مشورہ لے لینا تے تواڈے نانے محمد دی سنت صلی اللہ علیہ وسلم مشورہ دے دیو۔ مشورہ کیے، مشورہ اے کہ تسی پہلوں اپنا سفیر بھیجو، او جا کے سارے حالات نو ویکھے تے ویکھ کر کے تانوں خبر دوے، اگر حالات سازگار ہون تے تسی پھر چلے جایا جے۔ اے جناب رائے پاس ہو گئی ہے، اے تجویز دے اتے عمل ہو رہے آئے۔ اور مسلم بن عقیل میرے حسین دا کزن لگدا ہے، حضرت علی دے بڑے بھائی عقیل دا بیٹا مسلم بن عقیل، انہاں نو حسین والوں سفیر بنا کے تے کوفے اندر بھیجیا گیا ہے۔ تے جدوں مسلم بن عقیل کوفے پہنچے نا تے جدوں کوفے دی سرزمین تے کوفیاں نے بڑا اچھا استقبال کیتا ہے، کوفیاں نے بڑا اچھا ویلکم کیتا ہے، تے 18,000 کوفی ہے جنہیں مسلم بن عقیل تے حضرت امام حسین دی بیعت کر لئیے۔ مسلم بن عقیل لوگ خوشیاں منا رہے نے، نبی دے نواسے دا ویر آیا مسلم بن عقیل آیا، لوگ عزت دے رہے نے۔ ادھر گل یزید تک پہنچ جاندی ہے، یزید نے فوراً بصرہ دے گورنر نو خط لکھیا ہے، اس ظالم بیمان دا نام ہے عبید اللہ بن زیاد لانتی۔ اس عبید اللہ بن زیاد نو انہیں اٹھا کے تے کوفے دا گورنر مقرر کیتا ہے، تے نعمان بن بشیر جڑا پہلو کوفے دا گورنر سی انہاں نو مزعول کر دیتا جاندا ہے، کیونکہ اے اہل بیت نال ذرا نرم دل رکھدا سی۔ اے عبید اللہ بن زیاد لعین ظالم آ گیا ہے جدا ظلم دنیا دے اتے بڑا مشہور ہے۔ اے عبید اللہ بن زیاد نے آندے انج کر کے اپنے چہرے نو نقاب پوش کیتا ہویا ہے، تے لوگ سمجھ رہے نے کہ نبی دا لاڈلا حسین آ گیا ہے، لوگ سمجھ رہے نے نبی دا پیارا تے چہیتا حسین آ رہا ہے، انہیں اپنا چہرہ نقاب پوش کیتا ہویا ہے، تے انج کر کے کول آ کے تے اپنے نقاب تو کپڑا ہٹاندا ہے، لوگ ویندے نے تے اے تے ابن زیاد انہیں للکاریا تے نے آکھیا اوے کوفیو جے تسی چاندے ہو تواڈیاں بیویاں بیوہ نہ ہون، جے تسی چاندے ہو تواڈے بچے یتیم نہ ہون، تے پھر مسلم دے ہاتھ تے کیتی گئی بیعت توڑ کے تے واپس کرانو چلے جاؤ، ورنہ ابن زیاد تواڈے تنا تو سر جدا کر چھڑے گا۔ 18,000 کوفی مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر کے کھڑے نے، جدوں ایک للکار سنی ایک دھمکی سنی کوفی نس گئے، اپنے اپنے گھراں دے اندر جا کے چھپ گئے، پھر آکھنا پیا دنیا نو کوفی لا یوفی، اور لوگوں کوفی وفادار نہیں ہو سکتے، تے مسلم بن عقیل پردیسی ہے، حضرت حسین دا ویر آل اولاد نبی دا چشمو چراغے، اور فیصلہ باتیا ایک پردیسی دے دکھ تے ایک پردیسی ہوئی جان سکتا ہے۔ اے تے مسلم بن عقیل پردیسی ہے، ان سارے دی وفا دم توڑ گئی ہے، ان سارے بے وفائی دے اتے اتر آئے نے۔ مسلم بن عقیل نو بھی اس ظالم بیمان ابن زیاد نے قتل کرن دا ارادہ فرما لیا ہے۔ ادھر میرے وال تکیا جے میرے عزیز دوستو تے میرے بھائیو، میں گل کسے کنارے تے لانی چاہنا، اس مسلم بن عقیل رحمت اللہ تعالی علیہ حسین دا ویرے، انہاں نو جناب آکھیا گیا کہ مسلم بن عقیل نو پکڑیا جائے تاکہ انہاں نو شہید کر دیتا جائے۔ ادھر مسلم بن عقیل نے خط لکھ کے تے جناب پیشاں امام حسین رضی اللہ تعالیٰ نو بھیج دیتا ہے، حسین آ جاؤ اے لوگ تواڈے منتظر نے۔ پر مسلم بن عقیل نو کی پتا سی کہ اے لوگ تے ایک منٹ اندر ہی اپنا پینترا بدل جاندے نے۔ مسلم بن عقیل نو کی پتا سی کہ انہاں تے بڑی جلدی اپنی وفا نو بے وفائی اندر تبدیل کر دینا
ہے۔ اور فیصلہ آبادیو ادھر میرے وال تکیا جے، اے میرے حسین دا ویر مسلم بن عقیل ٹھوکراں کھا رہے ہیں جڑے کوفی کل تک بیعت کر دے سن، آج کوئی پانی پیش کرن واسطے بھی تیار نہیں، آج کوئی کھانا کھلان واسطے بھی تیار نہیں، آج کوئی خدمت کرن واسطے بھی تیار نہیں۔ اے مسلم بن عقیل چل دیاں ٹھیڈا لگیا، دندان شہید ہو گئے، تھلا ہونٹ بھی پھٹ گیا۔ ایک بڑیا نے دروازہ کھولیا تے ویکھیا مسلم بن عقیل کون ہے تو؟ آندا جی میں مسلم بن عقیل ہاں، میں حسین دا ویر ہاں، میں حسین دا سفیر بن کے تے کوفے اندر آیا سا، پر انہاں کوفیاں نے میرے نال بڑا برا سلوک کیتا ہے۔ اے جناب مسلم بن عقیل نو اے بڑیا پانی پیش کر دیئے، کھانا پیش کر دیئے، خدمت کر دیئے تے آن دیئے میرے بیٹے نو پتہ نہ لگ جائے، کتے میرے بیٹے نو پتہ لگ گیا تے او ابن زیاد کولوں انعام وصول کرن واسطے مسلم بن عقیل دی کتے مخبری نہ کر دوے۔ اور فیصلہ آبادیوں بیٹا اس بڑیا دے تے انہوں پتہ لگ گیا، ہم دے اماں کون آیا ہے؟ اماں دیئے کوئی نہیں آیا، نہیں اماں کوئی تے آیا ہے۔ ویکھیا جا کے تے مسلم بن عقیل ہے، آن دے اماں سانو خوشی ہوئی ہے، آل نبی دا ایک چشم و چراغ مسلم بن عقیل آج ساڑھے کار اندر موجود ہے۔ ماں میں شکرانے دے نفل پڑھنے چاہنا، آپ بے وفائی چیک کرنا، اینا دی بد دیانتی چیک کرنا، انج کر کے آندہ ہے میں نفل پڑھنا چاہنا، شکرانے دے مسجد جا کے پڑھنا چاہنا۔ ماں آندیے پترا کسے نو دسینا اے حسین دا ویری، کتے نو دسینا کتے نو کو نقصان نہ پہنچا دوے۔ آندہ ہے اماں میں کسے نو نہیں دس دا، اے بھی جناب تو اٹھے ہے تے مسجد آن دی بجائے ابن زیاد دے کار اندر چلا گیا ہے۔ آندہ میں نو انعام دے دے تے میں تینو تیرا مجرم دے دے وہاں۔ اے نے جناب انعام لے لیا اس کوفی نے تے جناب ابن زیاد نے اپنے حواریاں نو پیجے ہے تے اے حواری چل دے آئے نے تے انہاں نے آ کے حضرت مسلم بن عقیل نو پکڑ لیا ہے، پکڑ کے تے مکان دی چھت تو تھلے سوٹ دیتا ہے تے میرے نبی دا اے پیارا حسین دا سفیر مسلم بن عقیل تڑپ رہے آئے۔ ایک کوفی آیا ہے تے اس کوفی نے خنجر نال حضرت مسلم بن عقیل دا گلا کٹ دیتا ہے تے دوسرا آندہ تو کننا ظلم کیتا ہے، آل نبی دے چشم و چراغ مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے تے ایگو کوفی جواب اندر کی آندہ ہے، آندہ میں ویکھیا مسلم تڑپ رہے آسی تے مسلم دا تڑپنا میں نو وارا نہیں کھاتا، اس کر کے میں نو شہید کر دیتا ہے۔ اور واؤ کوفیو تواڈی کیویں دی محبت ہے، تواڈی کیویں دی وفا ہے۔ ادھر حضرت حسین نو خط پہنچ چکے ہے مسلم بن عقیل والوں کہ لوگ ٹھیک نے نہ میرے ہاتھ تے بیعت کر لئی ہے تے تسی ہن سارا کچھ چھڈ کے تے کوفے اندر تشریف لے آؤ۔ تے مسلم بن عقیل دے بچے بھی نے، انہاں بچیاں نو مسلم بن عقیل نے آکھیا پترو جڑا قافلہ مکے مدینے نو جاندا ہوئے گا اس قافلے نال تسی بھی مکے ٹر جایا جے۔ اے جناب چھوٹے چھوٹے بچے میں تے تاریخ دیاں کتاباں اندر پڑھے ہے، ایک بچے دی عمر 7-8 سال دی، وڈے ویر دی عمر 10 سال دی ہے۔ اے دوویں معصوم بچے کوئی ڈگدا کوئی ٹھیندا کسے راہ دا پتہ نہیں۔ اوے آپ تیرے نشاط آباد فیصلہ آباد دیاں گلیاں نے، منو انہاں گلیاں دا علم کوئی نہیں، جے میں ایتھے آ جاواں تے میں کدھر نو نکل سکاں گا۔ اسی طرح میرے مسلم دی اولاد انہاں ظالماں نے ابن زیاد دا جڑا کماندار ہے جدا نام شمر بن جوشہ میں، اے بڑا بدبخت لعین ہے، انہیں مسلم بن عقیل دے بچیاں معصوم کلیاں مظلوم پھول انہاں نو پکڑ لے آئے تے انہاں نو شہید کر دیتا ہے معصوم بچیاں نو۔ ادھر حضرت حسین تے حضرت حسین دے گھر والے حضرت حسین دی آل اولاد اے جناب چل دے جی کوفے دا ارادہ کر لیا ہے۔ جدوں راہ اندر پیغام پہنچیا کہ مسلم بن عقیل نو بڑی بے دردی نال شہید کر دیتا گیا ہے، مسلم بن عقیل دے 2 بیٹیاں نو بھی بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا ہے۔ حضرت
حضرت امام حسین دیاں اکھاں چھم چھم برسن لگ پیاں تے آندے نے ہن واپس نہیں جانا، ہن کوفے اندر ہی جانا ہے۔ قافلہ چلدا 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 اس جناب مقام نینوا تے پہنچیا ہے جنوں کرب و بلا آکھیا جاندا ہے۔ کرب دا مانا تکلیفاں، بلا مانا آزمائشاں، او کرب و بلا جدے اندر دکھ ہی دکھ نے، او کرب و بلا جدے اندر آزمائشاں ہی آزمائشاں نے، او کرب و بلا جدے اندر صدمے ہی صدمے نے۔ حضرت امام حسین دا قافلہ اس مقام نینوا تے کرب و بلا دے میدان تے پڑاؤ کردا ہے تے ادھروں شمر بن جوشم آیا ہے۔ شمر آندا ہے حسین یزید دے ہاتھ تے بیعت کر لے تے تیری جان چھڈ دیاں گے ورنہ تینوں ایتھے قتل کر دتا جائے گا۔ حضرت امام حسین فرماندے نے او شمر لائن تو تمکیاں قتل دیاں کنوں دے رہا ہے؟ کیا تینوں علم نہیں میں علی دا بیٹا حسین آ، میرا باپ بھی بہادر سی، میرا باپ بھی شجاع سی، میرا باپ بھی ہمت حوصلے والا سی، میرا باپ بھی صبر و استقامت والا سی تے میں او دا بیٹا حسین ابن علی یہ بھی صبر و استقامت دا پہاڑا، میں بھی حسین برداشت ہمت حوصلے والا تے شجاعت مندی والا حسین اور فیصلہ آبادیوں اس شمر نے آکھیا کہ ہن تانوں چھڈنا کوئی نہیں، ایتھے شہید کیتا جائے گا۔ حضرت امام حسین فرماندے نے مسلمان تے ایمان والے دی تے اے خواہش ہویا کر دیے کہ اللہ مینوں شہادت دی موت نصیب کر دے، اوے مر تے جانا ہی پر اے دے نالوں چنگی موت کیڑی موت ہو سکدی ہے جڑی رب دی راہ اندر موت آ جائے، جڑی رب دے کلمے نوں اچا کردیاں موت آ جائے، جڑے نبی دی شریعتوں کٹ مر کے موت آ جائے، اے دے نالوں اچھی موت دنیا تے کیڑی موت ہو سکدی ہے۔ اور فیصلہ آبادیو حضرت امام حسین دا پانی بھی بند کر دیتا گیا ہے۔ اللہ جاندا ہے اس قافلے دے اندر 6 مہینیاں دا بچہ علی اصغر بھی موجود ہے، اس قافلے دے اندر میرے حسین دے 75 افراد بھی موجود نے، اس قافلے دے اندر میرے حسین دی بہن زینب بھی موجود ہے تے اس قافلے دے اندر میرے حسین دی بیٹی زینب بنت حسین بھی موجود ہے، اس قافلے دے اندر میرے حسین دی بیٹی سکینہ بنت حسین بھی موجود ہے۔ اور فیصلہ آبادیو پانی بند کر دیتا گیا ہے، حسین وضو واسطے بھی پانی میسر نہیں، اتنا ظلم ہائے میرے اللہ۔ اور پھر میں کہہ دیاں ساڑی محبت کدے نال ہے، اور یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے، اور یہ دل بھی حسینی ہے، یہ جان بھی حسینی ہے۔ الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے۔ حضرت امام حسین پانی بند کر دیتا گیا ہے، میرے حسین تیمم کر کے رب نال کالا ملا لیاں، اوے کرب و بلا دا میدان ہے پر حضرت امام حسین نے نماز نہیں چھڑی، انی مشکل والا ٹائم ہے پر میرے نبی دی آل نے اور نال اولاد نے نماز نہیں چھڑی۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، میرے پیاریو کنا درد پریا منظر ہوئے گا جدو بچے دودھ دی وجہ تو بلک دے ہون گے، کتنا درد پریا منظر ہوئے گا جدو میرا حسین دی آل اولاد پانی دے قطرے قطرے نو ترس دی ہوئے گی۔ اللہ تیری زمین تے اینا ظلم بھی ہو گیا ہے، اللہ سونیا تیری زمین دے اتے اتنا بڑا سانحہ بھی رونما ہو گیا ہے کہ میرے نبی دی آل اولاد نو شہید کر دیتا گیا ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو آندے نے ہجے بھی ٹائم یزید تے ہاتھ تے بیعت کر لو۔ حضرت امام حسین آندے نے حسین
حسین کٹ سکدا ہے پر غلط بندے دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت نہیں کر سکدا۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، ادھر میرے وال تک آجے، اے حضرت جناب عبداللہ بن حسن جڑا پتیجا لگدا ہے میرے حسین دا، حضرت حسن دا بیٹا عبداللہ بن حسن، انہاں نو سب تو پہلو شہید کیتا گیا ہے تے حضرت علی اصغر چھوٹا جہا 6 مہینیاں دا بچہ ہے۔ حضرت امام حسین آندے نے او کوفیو تہاڈی ناراضگی تے میں حسین دے نال ہو سکدی ہے، او کوفیو تہاڈا پریشانی دا مسئلہ حسین نال تے ہو سکدا ہے، پر اس معصوم بچے دا کی قصور ہے، اس معصوم کلی دا کی قصور ہے، اینو کیوں نہیں پانی پین دیندے؟ ایک کوفی نے تیر ماریا، اس شمر لائن نے تیر ماریا تے تیر میرے علی اصغر دے حلق اندر جا کے لگدا ہے تے خون دیاں تتیریاں نکلیاں۔ امام حسین نے اپنے بیٹے دا لاشا اپنے ہتھاں تے اٹھایا ہویا ہے، اور فیصلہ بادیاں اج کسے باپ نو اپنی اولاد دا جنازہ چکنا پہ جائے، رب جان دے یا او باپ جان دے او دے سینے تے کی گزر رہی ہے۔ ادھر میرا حسین علی اصغر نو اٹھایا ہویا ہے تے انج کر کے اپنے ہاتھ نال تیر کڈیا تے خون دی مٹھ پار کے تے آسمان وال میرے حسین نے ویکھیا تے آندے نے انا للہ و انا الیہ راجعون۔ انا للہ پڑھیا ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے۔ میرے محترم پیارے بھائیوں تے میرے عزیز دوستو، گل میں کرنی چاہنا، حضرت امام حسین میدان اندر آئے، میں پڑھیا تاریخ دیاں کتاب اندر 33 زخم میرے حسین نو نیزیاں دے لگے، 34 زخم میرے حسین نو تلواراں دے لگے، ایڈا بہادر ہے میرا حسین۔ ایک کوفی اگے بدیا، اس شمر لائن نے حضرت امام حسین دی گردن تے وار کیتا ہے تے سار تن تو جدا ہو گیا ہے۔ میرے نبی دا پیارا، میرے نبی دا لاڈلا، میرے نبی دا حسین، میرے نبی دا پیارا تے میرے نبی جنوں چمیا کر دے سن، آج او شخصیت بھی دنیا تو چلی گئی ہے۔ حضرت امام حسین دا سر اس شمر بیمان لائن نے انج کر کے پکڑے ہے تے عبید اللہ بن زیاد دے دربار دے اندر پیش کر دیتا ہے تے عبید اللہ بن زیاد نے جدوں ویکھیا حضرت حسین دے سر نو، اس ظالم بدبخت بیمان نے حضرت امام حسین دے ہوٹاں تے چھڑیاں مارنیاں شروع کر دیتیاں نے۔ نبی دا صحابی زید بن ارقم کھڑائے تے زید بن ارقم آندے نے، اوے ابن زیاد ایک ہی تو ظلم پیا کرنا ہے، اللہ دی قسم ہے تو جنہ لباں تے چھڑیاں پیا مارنا ہے، میں انہاں لباں نو نبی پاک نو چوم دیاں ویکھیا اے، انہاں لباں تے لب تر کے تے کائنات دا نبی بوسے دیندا رہیا اے۔ میرے نبی نو تے انہاں پیار سی، اے جناب اپنے حسین دے نال ابن زیاد نے امام حسین دے سر دی بے حرمتی کیتی ہے، اور وقت گزرتا جا رہا ہے، اور فیصلہ بادیو پھر میں پیار نال اس مکالمے دا ترجمہ انج کرنا چاہنا ہاں جڑا مکالمہ حضرت امام حسین نال پیش آیا ہے، کس طرح کوفیاں نے بلایا ہے تے بلا کے شہید کروایا ہے۔ میں انج چند جملیاں چ گل مکا دینی چاہنا ہاں، اور مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا
ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، خدا جانے کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، وہ نہر فراتی پہ پہرے لگے ہیں، میں کوثر کا مالک بنایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، ہے بابا علیمہ میری فاطمہ ہے، میں بائی حسن کا نانا خیر الورا ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، میرے کوفہ والو مراتب تو سمجھو، نواسہ محمد بنایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، اور جو جھکتا تھا سر بارگاہ الہ میں، جو جھکتا تھا سر بارگاہ الہ میں، وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری میں مکان بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ اس عبید اللہ بن زیاد نے حضرت جناب امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے سر دی بے حرمتی کی تھی، آپ دے پیارے پیارے لباں دی بے حرمتی کی تھی، اور میں تے پڑھیا محدثین نے لکھیا مفسرین نے لکھیا عبید اللہ بن زیاد اور اے شمر لعین اور لانتی جنہ حضرت امام حسین نو گردن تے کھنجر چلا کے تلواراں چلا کے سر تن تو جدا کیتا ہے، اے عبید اللہ بن زیاد مریا ہے، اور اسی طرح اے دی سر نو کٹ کے تے رکھیا گیا ہے، ایک سپ آیا ہے، ساپے دے منہ تھانی اندر بڑھدا ہے، نک دے نتھنیاں تھانی باہر آوندا ہے، نک دے نتھنیاں چ بڑھدا ہے، منہ تھانی باہر آوندا ہے، اور اس ابن زیاد لعین دے منہ دے اوتے ڈنگ ماردا ہے، اے سزا ہے انہاں لوکاں دی جڑے اہل بیت دی توہین کردے نے، اے سزا ہے انہاں لوکاں دی جڑے اہل بیت دی عظمت اندر شان اندر کمی کردے نے۔ او لوگوں سنو، اہل بیت نال بھی پیار ضروری ہے، نبی دے صحابہ نال بھی پیار ضروری ہے، جے اہل بیت نال محبت نہ ہوئی جنت دا داخلہ ممنوع ہے، جے صحابہ نال محبت نہ ہوئی جنت دا داخلہ ممنوع ہے۔ او اہل بیت تے نبی دے صحابہ اور نبی پاک دے اہل بیت، نبی دا حسین اتنا عظیم انسان ہے، نبی دے کر والے اتنے عظیم انسان نے کہ جنہ دے اتے نماز دے اندر اگر رحمت دی دعا نہ کیتی جائے اور نماز ہی رب دی عدالت اندر قابل قبول نہیں ہوندی، جس دعا اندر اہل بیت اور نبی دے نواسے نواسیاں دے اتے رحمت دی دعا نہ کیتی جائے، او دعا عرش دے درمیان اور زمین دے درمیان لٹکی رہندی ہے، او دعا اللہ دی عدالت چ قابل قبول نہیں ہوندی۔ ساڈی محبت کہ اسی ہر نماز دے اندر کہنے آ اللہم صلی علی محمد وعلی آل محمد، آل محمد دا
تذکرہ رب نے نماز چ پا کے دس دیتا ہے کہ اہل بیت اور نبی دے گھر والے، نبی دے نواسے کوئی عام لوگ نہیں بلکہ اے عظیم لوگ نے جنہ دنیا دے اتے بھی رب دی توحید دا غلبہ چایا ہے، اور جنہ دا مقام جنت اندر بھی ساری انسانیت تو اعلیٰ ہوئے گا۔ اللہ پاک انہاں باتاں تے عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمد